بسم اللہ الرحمن الرحیم ساتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نواز کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلہ دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیو، تسا احباب نو اس بات دا علم ہے کہ میں سابقہ جمعہ رمضان اور قرآن دے حوالے نال پڑھایا سی، اور تسا بڑے ہی اختصار دے نال
بڑی مکمل یکجہتی دے نال میری گزارشات نو سماعت فرمایا سی۔ اللہ ساڈا پچھلے جمعے بھی مل کے بیٹھنا قبول فرمائے، اور اللہ اس جمعے بھی جڑا مل کے بیٹھے ہیں انہوں بھی اللہ شرف قبولیت نہ نوازے۔ میں آج جڑی گزارشات لے کے تساں باپ دے سامنے کھڑا ہویا، اشتہارات دے ذریعے تساں باپ نو موجودہ تے پتہ چل چکے ہیں، میں پھر بھی دہرانا پسند کراں گا۔ اج دے اس مبارک اور مقدس بلکہ الوداعیہ جمعے دا عنوان ہے رحمت الہی کے تقاضے۔ رحمت الہی دا معنی کی ہے؟ الہی جڑا ہے نا اشارہ کردہ الہ دی طرف۔ الہ کیا جاندہ ہے مشکل کشا نو، حاجت روا نو، اور رحمت جڑا لفظ ہے نا یہ نرم دلی کہہ لو، برکات کہہ لو، یعنی کل دا معنی کی بندہ ہے اللہ دیاں برکتاں تے رحمتاں۔ جدوں کسے ملک دے اندر بے حیائی عام ہو جاندی ہے، پھر اس ملک دے اندر اللہ دی رحمت دا نزول ہوندا نہیں۔ اوتھے اللہ دیاں رحمتاں نہیں ہوندیاں بلکہ کرونا وائرس جیسی بیماریاں ہوندیاں۔ جدوں کسے ملک دے اندر بے غیرتی اور عریانی جیڑی ہے وہ انتہا نو پہنچ جائے، اوتھے رب دے رحمت دے فرشتے نہیں ہوندے بلکہ عذاب دے فرشتے ہوندے۔ اوتھے اللہ دیاں رحمتاں نہیں بلکہ عذاب نازل ہوندا ہے۔ اور قرآن دے اندر اللہ پاک نے جا بجا مقام تے اس بات دا اعلان فرمایا ہے۔ کتے فرمایا نحن اقرب من حبل الورید، لوگو میں تواڈی شاہ رگ تو بھی تواڈے نیڑے ہیں۔ آج کل کیا جاندہ ہے جی فلاں بابا جڑا وہ بڑی نیڑے ہو کے گل سنتا ہے، جے وہ تے 9 میل دوروں دس دیندا ہے کہ اتھے کی ہوندا پیا۔ میں کیا ایویں تے بابیاں نو بارڈر تے لے جانا چاہیے، آرمی نو واپس لے آنا چاہیے، بولتے نہیں انہاں نو جو پتہ ہے 9 میل دور کی ہو رہے۔ اللہ اکبر، حق اللہ اہے جی اہی جڑی گل ذہن چ سوچنے وہ بابا ذہن پڑھ لیندا ہے۔ وہ بابا اپنے مریداں دے بڑا نیڑے وے، کتنا کو نیڑے وے، جنہ رب کہہ رہے نے کیا اس تو بھی نیڑے؟ بولو اللہ آندے نے میں تیری شاہ رگ تو بھی نیڑے ہاں۔ تے آسمان تو آواز ہوندی ہے میرے بندے تیرے آن چ دیر ہو سکتی ہے، میرے معاف کرن چ دیر نہیں ہو سکتی۔ کوئی گناہاں دے انبار لے کے آیا ہے تے رب نے اپنی رحمت دے سیلاب بھیج کے انہاں نو معاف کر دیتا ہے۔ اج اس جمعے چ مثالاں دیاں گا، کوئی توبہ دی پہاڑ لے کے آیا ہے، میرے رب نے رحمت دے سیلاب بھیج کے انہاں پہاڑاں نو بھی مسمار کر دیتا ہے۔ کوئی بھی اگر اللہ دی عدالت چاہیا ہے اور رب آندے نے تو ایک کری میرے گھر چ آ کے تے ویکھ، میرے در تے سر اپنا رکھ کے تے ویکھ، اگر میں تینوں معاف نہ کراں تے مینوں بھی رب کنے کہنا ہے۔ اور قرآن نے مثال بیان کی تھی حضرت آدم علیہ السلام دی، غلطی ہو گئی، میرے آدم نے اللہ پاک دے کولو رحمت دا سوال کیتا ہے۔ اکثر و بیشتر پاکستان دے اندر میں تقریرہ کرنا رحمت للعالمین دے ہوتے اکثر کری، تو انہوں پتہ بھی ہے کہ اللہ نے حضرت آدم دی دعا نو قبول کیتا ہے، توبہ نو قبول کیتا ہے،
اور پھر قبول ہی نہیں کیتا بلکہ اپنی رحمت بھی انہاں تے رحمت کیویں نازل کیتی ہے. حضرت آدم نو اللہ نے افریقہ دے جنگلاں چ اتاریا سی تے ماں حوا نو اللہ پاک نے شام دی سرزمین تے اتاریا سی تے دوواں نو ملانا اللہ دی کی ہے؟ اچھی بولو، رحمت ہی ہے نا. اور آئیے قرآن کو پوچھئے، میں حضرت آدم دی مثال قرآن چو بیان کرن تو پہلے تینوں ایک دو مقام قرآن دے سنانا چاہنا. اے قرآن اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ، نبی دا فرمان اپنے دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا. اللہ فرماندے نے اور گناہ ہو جانا بڑی بات نہیں، گناہ تے ڈٹے رہنا بڑی گل ہے. اور قرآن کی کہہ رہی ہے، آواز ہوندی ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دیو میرے گناہگار بندیاں نو کہہ دیو، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم. آواز ہوندی ہے سونیا محبوبہ انہاں نو کہہ دیو میرے گناہگار بندیاں نو کہہ دیو اے جڑے گناہاں دی دلدل چ پھسے نے سونیا انہاں نو کہہ دیو، بندیاں نو بھی کہہ دیو تے بیبیاں نو بھی کہہ دیو. آواز ہوندی ہے سونیا محبوبہ انہاں نو اعلان کر کے کہہ دیو. پہلا ترجمہ، جڑے رمضان دے مہینے دے اندر روزے رکھ رکھ کے شام نو تھک جاندے نے، شام نو جناب بے ہوش ہون والے کئی تے ہو جاندے نے، سونیا محبوبہ انہاں نو کہہ دیو لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید، اچھی بولو نہیں ہونا، میری رحمت تو نا امید نہیں ہونا. تے سونیا محبوبہ انہاں نو کہہ دیو اے گناہاں دے پہاڑ لے کے آن گے، میں اپنی رحمت دے سیلاب لے کے آواں گا. اے گناہاں دے انبار لے کے آن گے، میں اپنے رحمت دے دریا لے کے آواں گا. اے اپنیاں گناہاں دے جناب ٹوکرے پر کے لے کے آن گے. رب آندے نے میں اپنیاں رحمتاں دے ہلے پر کے نہ تے نشاور کراں گا. پھر اللہ اجر کی ملے گا؟ فرمایا میں انہاں نو اپنی رحمت دے اندر سمیٹ لواں گا. ان اللہ یغفر الذنوب جميعا، تے میں انہاں دے سب دے سارے گناہ رب آندے نے میں انہاں دے معاف کر دیاں گا. انہاں دے گناہاں نو ٹوئے چ سٹ کے اتوں اپنی رحمت دی مٹی پا دیاں گا. تے ہجے نہیں سمجھیا میرا دل کردا ہے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیاں. آواز ہوندی ہے انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا یستکبرون. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. اللہ فرماندے نے سونیا انہاں نو کہہ دیو تہاڈا رب جیڑا ہے او بڑا ہی غفور الرحیم ہے. اللہ تے بہانے پیا لبدا ہے توانو معاف کرن دے، اللہ تے تواڈے تے رحمت کرن دے بہانے پیا لبدا ہے. میں تینوں مثال حضرت آدم علیہ السلام دی دینا چاہنا وا. اللہ نے فرمایا میرے آدم جی رب جی کی حکم ہے؟ فرمایا اس درخت دے نیڑے نہیں جانا، جنت دے اندر جو تواڈا دل چاہندا ہے کھاؤ پیو سوو، لیکن اس درخت دے نیڑے نہیں جانا. شیطان آیا انہیں اکسایا میرے
آدم نو تے میرے آدم نے جا کے اس درخت دا پھل کھا لیا ہے تے آسمان تو آواز ہوندی ہے اوے میرے آدم جی جی رب جی فرمایا جنت چوں نکل جاؤ تسی اج میرے حکم دی نافرمانی کر لئی ہے تے جنت چوں کڑ دتا جاندا ہے حضرت آدم دی کھبی پسلی وچوں اماں جی حوا نو پیدا کیتا سی تے اماں جی حوا نو وی نال ہی کڑ دتا جاندا ہے تے دنیا دے اندر اتار دتا جاندا ہے تے میرے آدم نے 40 سال تک اللہ پاک دے کولو توبہ دی شکل چ رحمت دا سوال کیتا ہے تے آندے کی نے آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ گناہ کر بیٹھا ماں اللہ ظلم کر بیٹھا ماں اپنی جان دے ربنا ظلمنا انفسنا جاؤ جا کے اشرف علی تھانوی دا ترجمہ دیکھ لو دیوبندی بریلوی اہل الحدیث جتنے علماء نے ترجمے لکھے نے سارے قرآن دے ترجمے دیکھ لو اگر یہ ترجمہ نہ ہوئے جو ایتھے ممبر تے کھڑا ہو کے میں کرن لگا وہاں تے میری وہ سزا جو چور دی سزا وے فرمایا ربنا ظلمنا انفسنا اللہ میں ظلم کر بیٹھا ماں اپنی اچھی بولو جانتے تے مولوی آندہ ہے جان کے مولوی کی آندہ ہے جان کے حضرت آدم نو علم غیب سی پتا سی میں جنت چو نکل جانا ہے تے جان کے اس درخت دا پھل کھاتا ہے میں کیا مولوی صاحب حلوہ کھاؤ کسٹر کھاؤ چورما کھاؤ پر بابا جی آدم تے الزام نہ لگاؤ بابا جی آندے نے میں جان کے ظلم نہیں کیتا بلکہ جان تے کیتا ہے اللہ تو میں نو معاف نہ کیتا تے میں خسارہ پان والے آندے وچوں ہو جاواں گا تے 40 سال تک میرے آدم نے رب نو یہی واد ماری ہے ربنا ظلمنا ربنا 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 میرے آدم دی 40 سال تو بعد اللہ نے رب توبہ قبول کیتی ہے پھر توبہ ہی قبول نہیں کیتی میرے رب نے میرے آدم دے اوپر اپنی رحمتاں دا نزول بھی فرما دیتا ہے جبل رحمت دے اوپر میرے رب نے جبل رحمت دے اماں جی حوا نو تے بابا جی آدم نو ملایا ہے تے ملایا ہی نہیں بلکہ میرے رب نے نیک تے صالح اولاد بھی عطا کر دیتی ہے اے رحمت اللہ دی اجے نہیں سمجھے میرا دل کردہ ہے میں تینوں ایک حدیث نبی پاک دی سنا دیا اے اللہ دی رحمت جیڑی ہے او تے ٹھاٹھاں پئی مار دیئے تے ایک ویکھ لے ایک نوجوان ہے اے بنی اسرائیل دا نوجوان ہے 99 نے قتل کیتے نے تے جناب ایک دن خیال ہوندہ ہے اوے ظالمہ کی پیا کم کرنا ہے اجے زندگی ہے ہی اللہ کو معافی منگ لے تے نکلیا معافی منگن واسطے تے راستے دے اندر ایک راہب دے کول ہوندا ہے تے آ کے آندا کیا مینوں معافی مل جائے گی میں 99 قتل کر بیٹھا واں ہائے ہائے میں قربان جاواں اے راہب کہن لگا جلدی جلدی اتھوں نکل جا تیری وجہ تو کتے میرے تے عذاب نہ آ جائے اینوں غصہ آیا ہے صحیح البخاری دی روایت ہے انہیں تلوار کڈی ہے اے دا سر بھی انہیں تن نالوں جدا کر دیتا ہوئے انہیں آخیا سینچری تے پوری کرو نا بول دے نہیں یار 100 تے پورے کرو نا تے پھر نکلے باہر آندہ آسمان وال ویندا آندہ ربا میرا گناہ وڈا ہے یا تیری رحمت بڑی ہے تے راہ دے اندر ایک بندہ ملے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دا انہوں آندہ ہے میں 100 قتل کر کے 100 بندے دا قاتل ہاں تے اج مینوں رب دے کولوں ڈر آ گیا ہے مینوں رب دے کولوں اج بڑا زیادہ خوف آ گیا ہے تے میں رب کولوں معافی منگنا چاہنا واں حضرات میں تہانوں بھی یہی پیغام دینا چاہنا واں اج ویندیاں ویندیاں رمضان دا مہینہ
لنگ گیا اجے اگلے دن دی بات ہے جدوں اسی منبر تے کھلو کہ میں اعلان کرنا سا حضرات اگلا جمعہ رمضان دا پہلا جمعہ ہوئے گا تے اس موضوع تے ہوئے گا اج ویندیاں ویندیاں آخری جمعہ بھی آ گیا ہے اسی طرح ویندیاں ویندیاں تیری میری زندگی دا آخری دن بھی آ جانا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نے کر کے اس بندے نو پوچھیا کہ میں معافی منگنا چاہنا وا اے کہن لگا او جڑی سامنے بستی پئی نظر اوندی ہے او دے اندر چلا جا اوتھے ایک موسیٰ نامی نبی ہے اونوں جا کے مل لے او تینوں اللہ پاک دے کولوں معافیاں لے دے گا تے بندہ تردا آدھ رات وچ گھر پہنچیا تے لوگوں وقت آ گیا جس وقت تو نہ کوئی نبی رہا ہے نہ کوئی ولی رہا ہے نہ ہی کوئی عالم رہا ہے تے نہ ہی تو میں پیچھے رہنا ہے کل نفس ذائقۃ الموت اے دا آخری وقت آ جاندا ہے روح نکل جاندی ہے زمین تے ڈگ پیندا ہے ادھروں جہنم دے فرشتے آ جاندے نے تے ادھروں جنت دے فرشتے آ گئے نے جنت والے آندے نے اساں لے کے جانا ہے جہنم والے آندے نے اساں لے کے جانا ہے جنتی فرشتے آندے نے توبہ کرن واسطے جا رہے اسی لے کے جاواں گے جہنمی فرشتے آندے نے توبہ کیتی تے نہیں اس واسطے اسی لے کے جاواں گے آسمان تو آواز ہوندی ہے اوے میرے فرشتیو زمین ماپ لو جدھر زمین ود جائے گی ادھر والے فرشتے لے جایا جے تے محدثین نے لکھیا جدھر جا رہا سی نا ادھر زمین ود سی جدھر زمین گھٹنی سی ادھروں فرشتیاں لے جانا سی تے اللہ نے آسمان تو زمین نو حکم کیتا ہے فرمایا زمین سکڑ جا اینو میں جہنم نہیں جنت چ بھیجنا چاہنا ایتھوں دو گلاں ثابت ہوئیاں ایک جو رب چاہتا ہے وہ ہوندا ہے جو بندہ چاہتا ہے ہوندا نہیں تے دوجی گل کی ہے میرے رب دیاں رحمتاں دا دریا ٹھاٹھا پیا ماردا ہے تیرے آن چ دیر ہو سکتی ہے میرے رب دے معاف کرن چ دیر نہیں ہو سکتی نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث نہیں آقا فرماندے نے جدو رمضان ہوندا ہے اللہ ہر رات آسمان دنیا تے ہوندے نے تے اپنا ہاتھ اللہ اگے کر کے آندے نے بلکہ رمضان ہی نہیں میں تے پڑھ رہا سا اللہ ہر رات تہجد دے وقت آسمان دنیا تے ہوندے نے تے آ کے میرا رب اپنا ہاتھ اگے کر کے آندا ہے اوے ہے کوئی جیڑا میرے کولوں بے اولاد منگ لوے ہے کوئی جیڑا میرے کول بے روزگار کوئی میرے کولوں بے روزگار آ جائے روزی منگ لوے ہے کوئی گناہگار جیڑا میرے کول آ کے اپنے گناہاں دی معافی منگ لوے اللہ بات صبح فجر دی اذان تک آندے رہندے نے تے آسمان دنیا تے میرے رب رہندے نے تے جدوں پچھلی رات دا ویلا ہووے اوتھوں وضو کر کے تھے رب دے اگے کھلو جایا کر تے اپنا سر رب دے قدماں چ رکھ دیا کر تے نالے آکھیا کر ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجوں اینا دکھیاں دا اللہ جنہیں آئے دی کوئی اولاد دے دکھ چ مبتلا ہے کوئی بیٹیاں دے دکھ چ مبتلا ہے کوئی بیٹیاں دے دکھ چ مبتلا ہے کوئی کاروبار دے دکھ چ مبتلا ہے کوئی میری ماں اپنی اولاد دے دکھ چ مبتلا ہے کوئی میری بہن اپنے شوہر دے دکھ چ مبتلا ہے کوئی میرا بھائی اپنی بیوی دے دکھ چ مبتلا ہے اللہ جنہیں آئے نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا تے نالے رب نو کیا کر ساڈے عیباں دی کوئی حد نہیں
تیری رحمت تو پر ود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ تو آس کسے دی اللہ جنہیں آئے نہیں اللہ تو آس اللہ جنیاں آئیاں نہیں وہ بھی نال نہیں اللہ تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا کیوں اللہ تینوں خالی ہاتھ پر تم دینوں اوندی آپ حیا مولا رب آندا مینوں حیا آندی ہے تانوں خالی موڑ دے تے تانوں نہیں حیا آندی رب کولوں معافی منگ دے بولو بول دے نہیں یار تسی کیوں نہیں منگ دے کھلو وہاں پلا رات رب دے اگے اور نبی پاک نے فرمایا جو بندہ رب اگے کھلوندا نا یہ آندا سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک دعا پڑھ لئی ہنے کھڑا ہے تے آندا الحمدللہ رب العالمین تے آسمان تو آواز کی ہوندی ہے حمیدانی عبدی میرے بندے نے میری ثنا بیان کیتی ہے اے آندا الرحمن الرحیم رب آندے نے ہاں بھائی لین کی آیا اے آندا مالک یوم الدین رب آندے نے چاہیدہ کیا اے آندا ایاک نعبد و ایاک نستعین رب آندے نے چاہ لین کی آیا دسنا کی چاہنا ہے اے آندا ربا سونیا گناہ بڑے ہو گئے نہیں معافیاں دے قلم پھیر دے تیرا باندے نے تیرے کولوں ہو گئے نے میں معاف کر دیتے نے آؤ آگے چلیے ذرا جگہ دے پیر فرماندے نے ایک بندہ کل قیامت نو آئے گا اے بندہ جیڑا اے جہنمی ہوئے گا انہوں اللہ جہنم چ سٹ دین گے اللہ اکبر کبیرہ تھوڑی دیر گزرے گی چند سال وہ تھوڑی دیر بھی ہوتے چند